میں تیرے نال گال کرے نا تو اڈے اڈے دے دے مطلب ہے بندہ چنگا نہیں لگدا یار بندہ بیٹھا نبی دے ذکر چ ہووے زہرا دے بابے دا میلاد منائی بیٹھا ہووے وال پاک صاف ستھرا تھی کہ بندہ نبی دی محفل وچ بیٹھ کے ایمان ہی رکھے کہ جت بندہ نبی دے ذکر چ باوے نبی دی نظر چ ہوندے تے وال بندہ اڈے اڈے دیکھے چنگا نہیں لگدا چس تا ہوندی ہے دل ہی مدینے ہووے نگاہ ہی مدینے ہووے ہاتھ چاہوے نا تھوڑا جیا سبحان اللہ ذرا ایک باری ہاتھ چاہ کے جرا نبی دے ذکر خوش بیٹھا سبحان اللہ ہاں حق بن دے یار ہون سک بال نہیں سے رہ گئی اور وڈے سارے بندے کو سیانا تھی ہونا چاہیے دے اور 40-50 سال زندگی گزار کے دیئے چلو ہون بندے دا حق بن دے بندہ نبی سید نال پیار کرے نبی سید نال بندہ محبت کرے تو ساری دنیا کو ریسرچ کیتا ہو سے چیک کیتا ہو سے ہر بندے دی محبت ہوندی ہے ایک مطلب تک سجن یار پھرا جڑے ہوندے نا انہاں کو غرض ہوندی ہے بندے نال تو غرض پوری کرے دا رہ وج تیرے نال یاری پھبی رہوے سے جڑے ویلے غرض مکسے نا تو ایک نہاری بندے دی جناب ضرورت کم نہ آ پرے کی حضرت علی سلام علیہ ہو سے قسم رب کعبہ دی ایک وہ میرے کریم رب دا کیو سوا عظیم دروازہ ہے بندہ 70 سال زندگی جہالت وچ گزار چھوڑی ہے چٹی داڑھی تھی یہ ٹور نہیں سکدا ہاتھ وچ سوٹا چا کے بڑھے پہ دی اندر جو بندہ رب دے دروازے تے آئے نا میرا رب فرمے دے میرے فرشتے ہو جی مولا اللہ فرمے دے ذرا پر بچھاو نا اللہ کیا کروں اللہ فرمے دے میرا بندہ آدھا پہ یا اللہ یہ او بندہ ہے جڑا چوکچ میں ہے تے شرابہ پیندہ ہا اللہ او بندہ ہے جڑا چوکچ میں ہے کہ جھوٹ مرے دا ہا اللہ اوہ بندہ ہے نا جڑا دھیا دے حق کھادی بیٹھے اوہ بندہ ہے نا جا ساری زندگی محلے دے وچ ظلم تے ستم دے نال گزاری توجہ ہے بارکا بولو تا صحیح نا یار بولو تا صحیح چھے کہ سبحان اللہ اللہ اے او بندہ ہے جا ساری زندگی کہیں دے نال چنگے مونات علایا کہنی جدہ بولے دے آپے آپ تو باروں تھی کے بولے دے اللہ 70 سال تھی گئے ایکو تینا گھر نہ نظر دہا تینا در نہ نظر دہا آج تینے دروازے تے لنگ گئے مولا تو آدھیا سر رحمت والے پروشاؤں اللہ فرمے نے چپ تھی وہ میں انہیں بھیڑے کردارہ کو دیکھا یا زہرا دے بابے کو دیکھا بول نہ یار تھوڑے چھکے بولی نہ یار سبحان اللہ قسم رب کعبہ دی بندہ ایک ریوار کہیں دروازے تے لگ پوے نا ایک ریوار بئی ریوار تریچی ریوار ہر بندہ دے یار تے کو میرا دروازہ لبھے میں پورے محلے میں جو تے کو سخی نظر دا وہ قسم دے نال تو سویرے خدا تو منگ رب خوش تھی دئی دوبارہ کو منگ مالک خوش تھی دئی شام کو منگ مالک خوش تھی دئی اور جنا کائنات دے دروازے بات تھی پوندے نا دو دروازے کھلے رہوے دے یا خدا دا دروازہ مل دے یا زہرا دے بابے دا دروازہ صدقے چھک کے ذرا نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی کہ بلا سراکی چلے پنجابی تے والا وا جیڑی تو کو آسانی دے لا سمجھا میں کو سارے بولے عمد نظر چھکے بولے سو سبحان اللہ ہاں کئی بندے ہوندے نا سیاں کہ بلا حاج صاحب اسا آنکھو نا میاں سبحان اللہ آنکھو کمڑی پوندے شو دے آدھے صحیح سبحان اللہ میں خان صاحب تھیا اور میں مولوی دے نا آنکھا سبحان اللہ میرے ناڈے دا نادی رب دا نادر چھک کیا کھا کرو ساری زندگی میرے پاک نبی سے فرمے دے ہر میری دھی زہرا تسبیح فاطمہ پڑھی کر تسبیح تے پڑھیا کر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لجپال نبی سے با کمال نبی سے میں جو تسبیح تے سبحان اللہ آنکھا مل سے کیا میرا کریم نبی فرمے دے ایک واری سبحان اللہ جو آنکھ سے اللہ تیرے نادا جنت ایک درخت لا چھوڑ سے دردائی بلند کر چھوڑے سے اور نالے اللہ تیرے نادے جنت الاٹ کر چھوڑے سے وہ قسم رب کعبہ دی بندہ زمین تے بہک جدہ آدھے نا سبحان اللہ سنا پاک ہے تو میرا رب فرمے دے بندہ تو گناہگار تھی کہ میں کو پاک آکھے میں رب تھی کہ تو کو پاک ہی کر چھوڑے چھیک کے ذرا بولے سبحان اللہ اور قبلہ کی میں تجربہ کرے دا ودا علامہ قاری قاسم صاحب ہوری مسجد وچ امام خطیب ہوون ایک نماز تے کہنے جو پجے نا بابے بیٹھے ہوسن حاج صاحبہ جماعت دا ٹائم تھی کہ اذان نہیں پڑھی اکثر سے مولوی صاحب ساکو شرم آندی ہے بانگ دے دے میں کہا اچھا حاج صاحبہ منت لینا ایک گال تا دسا تو تا بانگ دے دے شرم آندی ہے اے مولوی 5 ویلے بانگا جو دے دے کھڑن اے سارے بے شرم ہیں
بولے ایسا تھوڑا جیا نہ اجا چوک کھڑ دے تے عطاؤں نہ پردہ کھڑا ہونے اون ویلے تے شرم نہیں آندی موبائل دے تے جناب والا مجرا دے دے تے شرم نہیں آندی چوک دھیا تکے دے تے شرم نہیں آندی شادی دے موقع دے جناب والا تماشے بین کریں دے تے شرم نہیں آندی شرم ہی اون ویلے آندی ہے جڑے ویلے خدا دے نام دا ہوکا دیون ہوے یا نبی دے ذکر تے بہے کے سبحان اللہ دی داد وہ بھولا شرم کری دیے نبی دی نافرمانی تو کری دیے شرم کری دیے اللہ دی نافرمانی تو کری دیے جدا گال نبی دی محبت دی ہوئے خدا دے ذکر دی ہوئے شرم نہیں کری دی رہ دی نبی دے ذکر جو بندہ چنگا لگ دے جدا خوش تھی کیا نہ بیٹھا ہوئے سبحان اللہ بولے نا یار بولے نا چھکے سبحان اللہ ہاں میرے سجن توجہ کر میں انشاءاللہ تو کم نبی دی محبت دیا گالی سنے سا لیکن دیکھو نا یار اسا محفلات ویندے رہ دیئے کہیں ویلے اڑے تے کہیں ویلے اڑے ہر محفل دا ایک اپنا رنگ ہو دے اپنا ذوق ہو دے نبی دے ذکر دی محفل اتنی عظیم محفل ہو دیئے کائنات دیا سارا محفلہ ایک پاسے میرے پاک محمد دے میلاد دی محفل ہے نبی دے ذکر جنہ بھی تو آوے تے کو جیت ہی موقع ملے نبی دے ذکر آمد دی تیاری ہوئے نا پہلے دھاتا غسل کیتا پاک دے صاف کپڑے پاتے بلا خوشبو لائی بل گھر بالا کو آکھیا میں کو سونا جیا پٹکا گول دیو میں کو پاک دے ستھری ایک ٹوپی گول دیو خیر تہے سیا آج دھاتے کھڑو آج کپڑے پاتی کھڑو آج سرما لائی کھڑے وے آج خوشبو لائی وے آج پاک بدھے دے پہ سونا خیر تہے کتنے دی تیاری ہے انہاں کو آکھا تو کو پتہ کہے نہیں آج میں زہرہ دے بابے دے ملاد جویدہ پی سجنہ دے ونجے تو سونے کپڑے پیندے شادی تے ونجنا ہوئے تا سونے کپڑے پیندے ہر جاتے کپڑے پاتا کر چنگی گلے میرے نبی سیدہ فرمانے بندہ سجنہ تے ونجے نا ستھرا تھی کے ونجے یہ سما لباس نہ ہوئے جیڑا بندے کو تکلیف دے من والا ہوئے لیکن گال سن ساری کائنات دیا محفلہ ایک پاسے نبی دے ذکر جتنا ہی آیا کر سیری کاج کی آیا کر وضو کر کے آیا کر ہو سکدے تیرے ہوتے نبی سیدی نظر پووے صحیح خدای راضی تھی پوسیا زہرہ دا بابائی مدینے دا شہر اگار سناؤ تے نبی دے ایک ملاد دی سے میں انشاءاللہ میرا دل ہے میں پاک ویسی پر سادرہ چھک کے بولو سبحان ہاتھ چاہو چاہ کچھ نہیں تھی دا جیرے بندے دے ہاتھ زیادہ قیمتی ہوون سنبھال کے رکھے الیکشن ہوئے نا سیاں جو ہاتھی چے دیکھ ترپے مرے دے کھڑے ہوئے جیرا سمجھ دے کہ ہاتھ میں کو ملن سیاسیاں دے چاول کیتے وہ سنبھال کے رکھے جیرا سمجھ دے زہرہ دے بابے دی خاطر ملن چا چھک کے آکھے ذرا صبح مدینے دا شہر ایک جوان ہے اکھا تو تھی گئے نبی نہ تے ہے یہودی بھلا قسمت دے گالی ہوندن خود یہودی تھی زہرہ دے بابے دا کلمہ پڑھ توجہ ہے سجنہ دی بھئی خود بندہ یہودی ہے دی زہرہ دے بابے دا کلمہ پڑھ دیئے انہیں علاج کرا شدہ تھک ہار پہ کہیں جو حکو علاج دا جناب شفا نہیں ملی تنگا کے ایک نوار رومن بہے تھے دھیا دیئے بابا سہی روندے کیوں بیٹھو آدھے میں نے دھی کیا کر رہا اکھا تو نبی نہ تھی گیا محتاجا ٹوڑتا تا دھکے کھاندہ میری دھی کیا کر رہا ڈاڑھا ٹکھیاں بڑے علاج کروائے میں ہر شے ویچ وٹا چھوڑیے شفا نہیں پی مل دی دھیا دیئے بابا اگر اجازت ہوئے مدینے جہے کا حکیم ہے سیرت دیکھو سیرت ڈاڑھی سونی ہے جو صورت دیکھو صورت ڈاڑھی اللہ جڑے بندے نہیں بولے دے بیٹے ہی سال مدینے ونجن بیا میں کچھ نہیں آگ سکتا ہوں شک کے ذرا سبحان سیرت ڈاڑھی سونی ہے تے بابا صورت ڈاڑھی سونی ہے ابا اگر تو آنکھے اجازت ہوئے تا میں وین دیا اندھے کنو وانج کے تیرے کتے کوئی تھکی دوائی کھینا دیا ڈاڑھا کامل حکیم ہے بابا دے میری دھی ان بس کر رحمن دے بڑے دھکے کھا دے ملنی ہوئے ہاں شفا تا مل پویا ان کہتا دھکے کھاسی میری دھی ان بس چکارا پا علاج نہیں سے کروے دے دھی میں بوچھن لہا کے بس دھیاں دا پیار تا بابے نال وکھرا ہو دے نا میں اکثر تجربہ کریں دا سارے علاقے وچ بندہ فوت تھی پوے نہ سیا تریجی دوار کل خانی فجر دے ٹائم تھی پچھلے ٹائم بندہ کاغذ چاہ کے آویں دے کاری صاحب ذرا میں دستخط کر دیو ڈیتھ سرٹیفکیٹ بڑوامنے ابے دیا 5 دکان آئی ہیں 2 شہر تے پلاٹ ہی ہیں متا کوئی دھیاں قبضہ نہ کرن چاہ چلو میں کو بھی آتا کچھ نہ میں فرنٹ اللہ دکانہ تقابو کر گینا دھیروں کے آدھیے میرا بھیرا میں کو یہ سامی نہ سمجھ ساری زمین تے کو پجی میرا دل کریں دے ایک واری بابے دا چہرہ تا دیکھ بولے نا یار تھوڑا جیا بولے نا
قسم رب وہ ایمان والے ہو بزرگ بیٹھے ہوئے تھے ہاتھ بدھینا اللہ واسطے مار ونجنے نہ پتر لے ویسیا نہ دھیر لے ویسی کل ہی قبر تے کلہ جواب ہے یہ جڑی زمین اللہ دیتی ہے نا وصیت کر جو اسلام تے قرآن دا حکم ہے دھیاں دا حق دھیا کنے پترہ دا حق پترہ کنے تو سر خروف ہی کے وجہ اگو اولاد جانے تا مدینے آلہ جا بابا اگر اجازت ہوئے منت کریں دیا ایک باری موقع تا دے میں وین دیا ہوئے کہ دوائی کھینا نیا بابا دے اچھا میری تھی تو زید کریں دیے تو وانج پئی پر شفا ملنی نہیں تھی مسکرا کیا دی ابا جنہ حکیمہ تو علاج تو کریں دا رہ گئے او ہو رال جنہ کلمہ میں پڑھ دیا او ہو رہے چھک ذرا سبحان اللہ آؤ اللہ اکبر ایمان والو تھی دوپٹہ سر تے کیتا ہے حیا والیاں بی بیاں دی نشانیوں دیئے جڑا گھروں دروازے تو نکل دل سر تے چادر کرے دل عجب دور آگے کہ دھیا دے سر تو بوچھن لہ گئے جڑا دا اسا خدا دا دروازہ چھوڑے آئے اسا مسیطہ چھوڑ دیتے دھیا نے پردے چھوڑ دیتے حیا دی علامت اگے جوانوں دیال جوانہ دے سر تے بھی کپڑا نظر دا بزرگاں دے سر تے بھی چادر نظر دی آئی لیکن عجب زمانہ آگے دھیا دے برکے لہ گل دھیا دیا چادرہ لہ گل امام الانبیاء نبی سیدہ کلمہ پڑھن والو یاد رکھو میرے نبی صحیح فرمایا میری دھی زہرا گال سل اپنے گھر وچ بھی بیٹھی ہو میں سر تے چادر ہوئے نماز پڑھ دی ہو میں سر تے چادر ہوئے نبی سید غلاموں میرے پاک نبی دی تھی اما طیبہ طاہرہ پاک سیدہ زہرا سین او عظمت شان والی ہے جیدے گھر دی اندر اللہ دی رحمت والے فرشتے بھی اجازت کو بغیر نہ امدیال لیکن نبی سید سامنا امت دی عورتانو حیا والی تے نبی دی کلمہ پڑھن والی پاک بی بی او ہوندی ہے جڑی ابے دے سامنے بھی سر تو بوچھن نہ لہاوے برا دے سامنے بھی سر تو بوچھن توجہ ہے سجنہ دی اللہ اکبر دی سر تے چادر کیتی ہے ٹر دی مسجد نبوی دے دروازے تے آئی ہے دے دی کیا ہے صحابہ کرام مسجد دی اندر کھڑے تھی کہ نماز پہ پڑھ دل وہ کتنی عظیم نماز ہے لوگوں جڑی نماز دی صف دی اندر سیدنا مولا کائنات علی المرتضیٰ سوا جوان کھڑا ہے اسے جڑی صف دی اندر سیدنا حضرت قتادہ سوا جوان کھڑا ہے اسے جڑی صف دی اندر سیدنا عثمان ذوالنورین جامع القرآن کھڑا ہے وہ کتنی عظیم صف ہے جڑی صف دی اندر سیدنا صدیق اکبر موجود ہے سیدنا پاک عمر موجود ہے وہ کتنی عظیم نماز ہے جڑی نماز دی امامت اکی چک تے ملتان تے بہاولپور دا مولوی نہیں پیا کرے دا بلکہ زہرا دا بابا امامت پیا کرے ایمان والو دھی دروازے تے آئی ہے دھی دروازے تے آئی ہے دے دیئے نبی صحیح نماز دے اندر رب دا قرآن کھڑے پڑھ دل حضرت سیدنا ابو ہریرہ سے کلو کئی پوچھیا سونا مسئلہ پوچھنا یا آپ نے فرمایا پوچھ آدھے سونا اے فرماؤ ظہر تے اثر دی نماز دے اندر نبی صحیح قرات کریں دے ہن یا قائنا حضرت ابو ہریرہ سے فرمے دل نبی صحیح رب دا قرآن ظہر دے وچ بھی پڑھ دے اثر دی اندر بھی پڑھ دے انہیں آکھے لج پالا مغرب کو تا بلند آواز نال پڑھی دائے عشاء کو فجر کو بلند آواز نال پڑھی دائے تو آنے کول کیڑا ثبوت ہے کہ نبی صحیح قرآن پڑھ دے ظہر دی نماز دی اندر اثر دی نماز دی اندر سیدنا ابو ہریرہ دا جملہ سنا ہے حضرت ابو ہریرہ صحیح فرمے دے کہ اسا جڑا نماز پڑھ دے ہاسے نبی صحیح کو دے دے ہاسے نبی صحیح دی ناڑی مبارک ہلدی پیوں دی آئی سا کو شک پوندا کہ نبی صحیح رب دا قرآن پہ پڑھ دے نماز دے وچ حکم کیا ہے کہ جنہ قیام وچ ہوئے سجدے والی جات دیکھے رکوع دے وچ ہوئے انگوٹھیاں کو دیکھے سجدے دے وچ ہوئے اپنے نک دے اوتے نظر رکھے اللہ اکبر لیکن جنہ صحابہ نماز پڑھ دے ہل صحابہ تلے نہ دے ہل بلکہ نبی صحیح دے چہرے کو دے ہل نبی صحیح دا دیدار کرے دے ہل اج بندے آدل کہ نماز دے وچ نبی دا خیال آوے نماز نہ کسوں دیئے میں کہ بھولا
جو نماز ہی نہیں جڑی نماز وچ نبی دا خیال نہ ہووے نبی دی محبت نہ ہووے نبی دا پیار نہ ہووے اساں تا عشق دی نماز ہی وہ عبادت سمجھ دی ہے جڑی نماز وچ نبی دا خیال ہی ہووے علی دا خیال ہی ہووے سبحان اللہ توجہ ہے سجنا دی بیچک ذرا سبحان اللہ بی بی دروازے تے آئیے آکے چادر بچھائیے چادر بچھا کے دروازے تے بیٹھئیے صحابہ عرض کی تے لجپالا کوئی بی بی ہے دروازے تے ساحل مل کے دروازے تے حاضر ہے میرے پاک نبی سی تشریف کھینائے قریب آئے فرمائے میری تھی خیر کیویں آئی بیٹھی عرض کرے دیئے سونا محبوبہ میں تو اڈا کلمہ پڑھ دیا میرا ابا غیر مسلم ہے میرا ابا یہودی ہے لجپالا میرا ابا اکھاں تو نبی نائے ڈاڑے علاج کروائیں وڈے علاقے پھر رہے لیکن قریبا کہیں جو شفا نہیں ملنی میں کو پتہ ہے اگر شفا ملنی ہے تو محمد در بلائے ذرا پچھلے مار کا مسجد دے دروازے تے بی بی بیٹھی ہے اللہ دے گھر حضرت سیدنا عمر پاک دے زمانے دے اندر بھی بی بیاں آندیاں ہر مسجد دے اندر توجہ ہے نبی صحیح دے زمانے پاک صدیق دے زمانے پاک دے اندر بھی بیاں نماز پڑھ دیان اور یاد رکھو جڑی بی بی گھر وچ مصلا بچھاوے وضو فرماوے اللہ دی عبادت کرے سجدے تے سر رکھے میرا کریم رب فرمے دے فرشتے ہو جی مولا اللہ فرمے دے جڑی بی بی گھر وچ نماز پہ پڑھ دیے تسا گواہ تھی وہ ایدیاں نسلہ دے وچوں میں کوئی منافق پیدا کہنا کرے سا محمد دے غلام پیدا کرے بی بی گھر وچ نماز پڑھنی چاہی دیئے گھر وچ نماز پڑھنی چاہی دیئے او کتنی خوش نصیب بی بی ہے او کتنی خوش نصیب ہے جڑی دیداری محمد دا کرے دیئے نمازی پاک محمد دے کول ہون تے مرد مسیطہ چ نہیں آدھے اذان دے تے کھڑے ہونے دے دے کندی تو جھات مرے نے وہ ہے صاحبہ وہ کنے اسا یہاں ٹکا لڑھیا کھڑے مولوی صاحب یار نماز مولوی صاحب تو صدت ہی ہوئے ویل ہے تک کو بیا کم میں وہ کہیں علاقے دے وچ نا ایک بزرگ مہمان گیا تے نماز دا ویلا تھی نا تے انہیں وضو کیتا وضو کر کے مسجد اگے بزرگ حکم شریعت دا مسئلہ یہ ہے کہ بندہ کل ہی نماز پڑھے نا کل ہی نماز پڑھے اذان دے کے نماز پڑھے ڈبل ثواب ہے توجہ ہے بھئی اذان دے کے نماز پڑھے تیرے جانوراں دے وچ ڈھوراں دے وچ مہاڑے دی بیماری آ گئی ہے تو اپنے ڈھوراں دے وچ اذان دے قسم خدا دی بیماری نہ راسے مصیبت ہی نہ راسے تیری فصل کو کیڑا لگدا پئے تو فصل دے وچ آ کے سورت واقعہ دی تلاوت کر آ کے فصل دے بننے تے کھڑ کے رب دے نا دا ہوکا دے اذان دے رب دے نا دی برکت ہی قسم خدا دی تیری فصل وچ اللہ تعالی دی رحمت نال بیماری نہ آسے خدا رنگ لا چھوڑے سے پر ہون تا پرلا جلے ویلے ٹریکٹر والا مار کا آ دے نا سیا او چوک تو مڑ دے نا اتھوں نصیب لال چھوڑی آ دے اللہ ساری رات جو جٹ دی زمین دے وچ ٹریکٹر چلدا رہ گئی عطا اللہ سہی ہو رہی اتھے ہی کھڑے رہ گئے ساری رات جو حال وہیں دے رہ گئے جاٹی جوانو ویلے تک پھٹے تے بیٹھا خوش نہیں تھیندا جڑے ویلے تک جناب والا نصیب و ماسی نہ چل دی پئی ہوئے والا دن سے یہ مولوی صاحب کوئی دعا کرو ہے پتر نہ فرمانے مولوی صاحب دعا کرو گھر چو کوئی بیماری نہیں وے کوئی پھول تویز بھی مقالہ تھی وے ساری رات جو نصیب و ماسی چل دی رہ گئی ہے سارے دیوار جناب عطا اللہ چل رہا ہے ایت بھلا خدا دی رحمت وہ بھولا تیرا حق بن رہا ٹریکٹر والے کو آکھا وہ خبردار ایت سیکھ نہیں رہ دے محمد دے غلام رہ دن بند کاری کو اگر ٹیپ چلاو نہیں آئی نا اللہ دے قرآن دی چلا اگر آپ تیری ٹریکٹر دے ہوتے چلنا چاہی دائے سورت واقعہ چلے سورہ الرحمن چلے والحال وہاں جنا 20 سٹے نا محمد نے درود پڑھ کے سٹ قسم خدا دی وال برکت ہی دیکھے وال رنگ ہی دیکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ اہل سنت اگے وڈے جڑا کلک سٹ نہیں ہوئے نا وڈیرے رل باندھے آن آدھے آؤ وے بابا کٹھے تھی آؤ 1.25 لاکھ درود پڑھ دے آئے نالے درود پڑھ دے رہاں دے ہن نالے بھوکے مرے دے رہاں دے ہن قسم خدا دی وی مانی ہوئے نا سارے ٹبر کو سال مقدی نائی ایک بزرگ تا میں سوا میں کو بزرگ تا بولو نا یار اور 500 مان دی ڈھیری جو ہوئے والی جوان
لینے چ لگا کھڑے اٹا گھنر دکھاتے او ملک صاحب او تیری تا 9 مربع زمین او تیری تا 500 من او سیاں کیا کروں وال کھادا سپرے خرچے ڈھیر سارے اٹا ہی کیا نہیں تنگ ڈاڑھے آئی لینے چ لگا کھڑے میرا رب فرمائے دے میرا بندہ دیکھ گھن تو میرے ذکر کو اپنے دروازے تو روکیا ہاں اپنی رہر دے وچوں میرے نام کو ختم کروائی دیکھ دیکھو کہ میں دار دار کے دھکے کھوے دا ودا اگر تم میرا تابع دار ہوئے ہاں محمد کا دردہ غلام ہوئے ہاں قسم خدا دی ساری کائنات تیرے قدمہ دے وچ ہوئے ہاں تو محمد دے غلام بڑھ کے راتے آگیا حق بڑھ دیا سا نبی دے غلام ہے ساڑا طریقہ ساڑا راون ساڑا باون ہر اوے ہوئے جو نبی سے کو پسند ہے میرے پاک ربی سے فرما دی کیا دی یا رسول اللہ میں دوائی پھکی نہیں میں گھندی کرم فرماؤ اے میں چادر وچھائی بیٹھی ہاں اندھی ہوتے اپنی نالین مقدس رکھو چاہ تو ادھی نالین مقدس دے نال جڑی مٹی لگی ہے نا یہ مٹی میری چادر چاہ سے توجہ ہے میرے کو پتہ ہو بیانا میں 18 پلتو ہے ایک رکشہ بندہ نہ بھریاں وہاں میں تقریر کر رہا ہوں سبحان اللہ کرت سا رست فرما ہوا آج کل ویسے بہترین آج کل قبلہ آج کل بہترین نظام ہے سبحان اللہ فرنٹ آلے آکھاں تے ویلہ فرنٹ آلے ڈیون تے لنگر سارا تو پہلے پچھلے کو ملتا ہے میں دیتا بیٹھا کہ کڑے کڑے بندے ماشاءاللہ خوش تھی کہ سبحان اللہ دے بیٹھا اللہ سلامت رکھے خدا وستہ رکھے اللہ کرے یہ سال سارا کو نبی دے گنبد خضرات حاضر نصیب چھک ذرا سبحان لجپالا ایو کرم چا فرماؤ اے اپنی نالین مقدس میری چادر تے جا رکھو خاک مبارک اے میری چادر تے آسی ایو مٹی چاہوے سا اپنے ابے دیا اکھا تے لے سا میڈا عقیدہ ہے اگو مٹی جانے شفا جانے تے محمد دا رب جانے نبی سی میں قدم مبارک رکھے مٹی کٹھی کر کے بی بی میں چاہتی ہے گھر گئی ہے گھر ون کے ابا دے میری دھی گھنا ہی ہے دوائی میڈیسن ہے کوئی کیپسول ہے کوئی سیرپ ہے کوئی پھکی ہے کوئی ٹوب شوپ ہے کوئی کیا ہے دیا دی ابا ایو سامنے دوائی گھنا ہی ایک واری لامنت دے تیری اکھیاں ویچ اگر بیماری رہا مجھے میں کو محمد دی غلام ہے سچی محبت ہوئے سچا پیار ہوئے نا عقیدہ سچا ہوئے عشقی میں ہوئے جو میں پاک ویس کرنی دہا توجہ ہے سجنہ دی عشقی میں ہوئے جو میں پاک ویس کرنی دہا حضرت ویس کرنی صحابی نہیں افضل التابعین لیکن ایک نوار حضرت علی پاک تے حضرت عمر پاک نو ہے وہ ویسے کرنی سے کلا بیٹھے آکے سلام دیتے نے وہ ویسے کرنے سی فرمائے اچھا صحیح آپ کون ہی فرمایا میں نبی سیدہ جوات رہا میرا نام علی ہے میں حسن تے حسین دا بابا ہاں آکھر کے سونا یہ فرماؤ تو سا نبی سی کو نٹھے پاک علی سے مسکرا پہن سیاں میں نبی سیدہ جوات رہا میں جنگا وچ نبی سیدہ رلے ہوں دا ہم نماز وچ نبی سیدہ رلے ہوں دا ہم میرا بچپن نبی سیدہ رلے گزرے میری جوانی نبی سیدہ رلے تو سا کچھ دو نبی سی کو نٹھے اچھا پاک عمر سے تو سا فرماؤ تو سا نبی سی کو نٹھے حضرت عمر پاک فرمائے در کی بلا میری دھی نبی دے گھر رہے میں نبی دا سو رہا میری تا ساری زندگی نبی سی در لے گو تو سا فرمائے دو کہ نبی سی کو نٹھے پاک ویسا در سو رہا اگر اجازت ہوئے ایک سوال کر رہا پاک علی سی فرمائے در کر اکھ لگے سو رہا ایتا فرماؤ نبی سی دی داڑھی مبارک جو چوکھے وال سفیدان پچھلے بار کا سبحان اللہ پاک علی دیکھے حضرت عمر صحیح کو تے حضرت عمر دیکھر پاک علی صحیح کو اے جوان چنگا پجے جھٹ تو بات سوچ کے حضرت عمر سے آدھن پاک اویس بے شک سا نبی سے کو ڈٹھے ولا ڈٹھے لیکن نبی سی دا حسن و جمال اتنا عظیم ہا کئی بندے دی آنکھیں جو طاقت نہ ہو دی ہے نبی سی کوئی میں دید لا کے دے دھا راوے ہا سونا سا اے دکڑانی سے ڈٹھا نبی سی دی ریش مبارک چوکھے وال سفیدن آپ مسکرا کے فرمایا اچھا پاک علی سی یہ تو سا نیوے دسے دے تول میں دساواں چوکھے آنے
بولا قسم خدا دی مقام ایویں نہیں مل پاندے رہندے محبت ہوے دل وچ پیار ہوے دل وچ عشق ہوے نا اج بندے جناب مسئلہ پوچھدے ودے ہوندے ادر قاری صاحب بھلا اے دساؤ اپنے آپ تے ظلم کرنے بھلا جائز ہے اپنے آپ کو بھلا تکلیف تساں جو آدھو پاک ویسے اپنے سارے نند قربان کر چھوڑیاں بھلا اے کیویں تھی سکدے میں کہتا ہے عشق دی لذت ڈٹھی جو نہیں تے کوئی عشق دے پیار دا پتہ جو کہہ نہیں تے کوئی پتہ جو نہیں کہ عشق ہوندا کیا ہے عشق کچھ نہیں تا غازی ممتاز تو پوچھ سولی تے چڑھ کے بھی لبیک یا رسول اللہ دا نعرہ مرے دا کھڑا ہا اگر عشق پوچھ نہیں غازی علم الدین شہید کو پوچھ جڑا گل وچ پھندا پا کے آدھا اما روے نا تو کو میری موت نظر دیے میں کو محمد دا دیدار نظر دے اگر عشق پوچھ رہی حضرت بلال کو پوچھ جڑا مارا کھا کھا کے لوگ آدھیاں بلال چپ کر نہ آکھا کر محمد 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 میرے خواجہ صحیح فرمے دے حال محمد محمد کریں دے گزر گئی محمد محمد کریں دے گزر گئی احد نال احمد ملے دے گزر گئی محمد کو نٹھو سے خدا صحیح دے اولے خدا کو نٹھو سے محمد دے اولے محمد کو دے نکھے دے توجہ نہیں فرمائی اگر عشق دیکھ رہی جو علمت کو بلال دا دکھاوا حضرت بلال صحیح کو امیہ پتھری مرے دے لٹے دائی ہے بھاد انگارت رکھے دے آپ نے خون دے نال بھاد مسم پو دیئے آپ دی کنڈ تے چمڑا کہنا ہا آپ دی چربی کر دی ہائی لوگا آکھیا بلال ایک کیا حال کی تی ودے فرماتے دا نبی سید نال ایک تھی میں نا بلا مارا نہیں نظر دیا جندے دیکھا میں کو محمد دا دیدار بولنا یار بولنا تے کوئی عشق دا پتہ کہہ رہی قسم رب کعبہ دی اگر عشق کچھ نہیں بل آتے کو کربلا چ دکھاوا او ساری کائنات دے قاری منبر تے بیٹھ قرآن پڑھ دے عشق ای ہو دے سانگ تے چڑھ کے رب دا قرآن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سیدنا ویسے کرنے رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اگر اجازت ہووے تول میں دساواں احد دے پہاڑ تے نا جبل احد میں الحمدللہ زیارت کر آیا مدینے پہ مسجد نبوی سامنے بالکل 22 نمبر گیٹ تو سدھے اگر سامنے دیکھوں نا سب کو جبل احد جڑے زیارت کر رہے ہو تو کو پتہ ہو سے میں الحمدللہ زیارت کر آیا میں سارے وہ مقامات ڈٹھن جتھا جتھا پاک علی صحیح نبی سی کو موڑیا تے چاہتے گئے ہن لیکن نبی صحیح دے غلاموں میرے پاک نبی سی احد پہاڑ دے بہ کے کرن والی سائیڈ تے رخ کر کے نبی سی میں بٹن مبارک کھولا نا نبی سی میں قمیض کھول کے لمبے لمبے میں ساہ گندے ہن صحابہ پوچھیا ماہیا اے پہاڑا تے بہ کے ٹھڈی ہوا گندے بیٹھو نبی سی فرمیندن ای علاقے وچ ایک ساڈا یار راندے ای بستی والی سائیڈ تے ای ملک والی سائیڈ تے ساڈا ایک یار راندے میں بٹن کھول کے اون دی خوشبو ہی گندا بیٹھا اون دی ہواواں لگ لگ کے آندیا پیان انہاں ہواواں کو اپنے سینے لیندا بیٹھا وہ پتہ چلیا محمد دا غلام جتھی راندا ہوے راندا نبی دی نظر وچ سمجھو اے اللہ تو کو سلامت رکھے پاک علی سی حیران تھی گئے بھئی یارو اساں تا ساری زندگی نبی سیندے رلے گزاری ہے اے جوان ایتھ جنگل چ بہ کے حالانکہ سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ اٹھ چریں دیان توجہ اے ایک اماں دا پیارا ماں اکھا تو محتاج ہے نا سی تے بیا کوئی کرن والا کہنا ہا اجازت منگ دی ہن دل منگ دی ہائی اما اجازت ہوئے تا مل آواں اما دی پتر رکین دی تا نیمی لیکن میں محتاج آنا کہ جا ونجن دیاں نہ آون دیاں تے میں محتاج آ میرا پتر تیرے تو بغیر میرا کون ہے بس اما دی محبت چ ویندے نہ ہن لیکن صدقے تھی وہاں ایہو ساویں رنگ جو لگن میرے پاک نبی سے اٹھ بہ کے آدیان علی تیری سارے یار نال ملاقات تھی سے عمر تیری بھی ملاقات تھی سے جدہ تاری ملاقات تھی وے نا اے میرا قمیض رکھ گھنا ہے اے قمیض میرا سارے اویس کو دے کے اکھا ہے ساڈا قمیض اے او قمیض ہے جڑا نبی سے دے جسمیت ہر دے نال لگے ای قمیض کو پا تے میری امت دے کی دعا فرما ایمان نال دسو نبی تو اتے کہیں دی دعا ہوندی ہے بولو نبی تو صحابی دی جتنی وڈی مرضی دعا ہوئے لیکن نبی دے برابر ہو سکتی
نہیں نہ ہو سکتی. نبی دا مقام اپنا ہوندے, صحابی دا مقام اپنا ہوندے, تابی دا مقام اپنا ہوندے, لیکن نبی سے اپنا قمیض مبارک. اچھا چلو ایک منٹ گال ذرا سنا ہے. چلو نبی سے ایہو چا فرماوے نا بھی قمیض نہیں میدے دا تو کو آنکھ چھڑا ہے. نبی سے فرمایا ہاں بھی دعا کرے میری امت کی تے قمیض کیوں دیتا, اور پتہ چل گیا میرے پاک نبی سے دساونا چاہتے ہیں بھی یہ میری قمیض پیسے نا جنہ تیرے جسم دے ہوتے قمیض میڈی ہو سی, دل میں جو عشق تینا ہو سی, تو جو منگنا میں سے اللہ محمد دی قمیض دی برکت راتے کو عطا کرے دا میں سے. آج کئی لوگ آتے ہیں جناب والا اے تسا اے کیا کریں دے اے مرشد دی قمیض ساتھی ودی ہوں دیو, اے مرشد دی پاک کے دی ودی ہوں دیو, اے تسا کوئی نہ دی کیا تسا خلاف کعبہ دو ٹکڑا گھینا دو تو کوئی نہ جو کیا مل دے. میں کہا بھولاتے کو پتہ کہہ نہیں جنہ چیزاں دی نسبت اللہ دے محبوبہ نال تھی میں دی اللہ دے وچ برکت رکھ چھوڑے. توجہ ہے سیاح حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے فرمایا اگر تسا آنکھو تا میں دساواں, پاک علیہ سے فرمایا اچھا دسا. آپ نے فرمایا مختلف روایتیں لیکن جڑی زیادہ تر روایت مشہور ہے حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرے پاک نبی سے دی ریش مبارک دے وچ 7 وال سفید ہیں. حضرت عمر سی اکھ لگے اویس تے کو کیویں پتہ ہے؟ فرمایا تسا کول رہ کے اوے ناوے دے دے جویں میں اتھ بہ کے دیتا ہاں. دھی مٹی چاہتی ہے گھر آ گئی ہے, ابا مٹی گھینا ہی تے اگوں لاون دے مٹی جانے تے ول نبی سے جانن. ابا اٹھی غسل کر پاک تھی صاف تھی کپڑے پا تیاری کروائیے سے ایویں انگل بھر کے. جملہ میرا آخری ہے, تقریر میری مقدی پئی ہے اور انشاءاللہ اتنا وزنی جملہ ہے تو کو سال بھر نہ بھول سے. انہیں میں ہاتھ تے مٹی لا کے ایویں آنکھ تے لائیے آدھی ابا آنکھ کھولے نا, ابا آنکھ کھولے نا, اور بابے آنکھ جو کھولیے نا اتے دے دے ولا تلے دے دے ولا اتے دے دے ولا تلے دے دے. دیا دیے بابا خیر تا ہے اتے کیا دے دو تلے کیا دے دو, بابا اتے کیا دے دو تلے کیا دے دو. دیا دی بابا دے میری دی میں جماعت رو نبی نہ کائنا ہم میرے کو مرض لگی پٹھے کمزور تھی گئے, میری اکھا دی روشنائی لائٹ ڈیم تھی گئی, میرے کو نظر نہ بند تھی گیا. لیکن میری دی جنہ پہلے ٹھیک ہم نا جنہ اتے دیکھا ہا میرے کو آسمان نظر دا ہا, جنہ تلے دیکھا ہا میرے کو زمین نظر دی ہائی. پتر کیڑی دوائی گھینا ہی ہے جو تلے دے تھا میرے کو تحت سرا نظر دے, میں اتے دے دا میرے کو عرش خدا نظر دے. ایتا ہے نبی سید قدمہ دی خاک دا کمال. ایمان والے ہو سعیوے نبی نبی نہیں سکرے دے ودے جدے قدمہ دی خاک دا کمال ہے. سوچتے سی محمد آئے اپنا مقام کتنا آلہ ہو رہا ہے. اللہ کے کائنات رب لم یزل مولا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ قرآن فرمیندہ ہے ایمان والے ہو تو آدھے کتے زندگی گزارت دا بہترین طریقہ ہے میرے پاک نبی دی سنت. اپنی زندگی ایویں گزار جویں تے کو نبی علیہ السلام دی تعلیمات ملی ہے. تیرا گراہمن تیرا باون تیرے قول تیرے فعل تیرے احوال تیرے اقوال زندگی دے ایویں ہوون جویں مصطفیٰ کریم علیہ السلام زندگی گزاری ہے, جویں صحابہ کرام نے زندگی گزاری ہے, جویں تابعین نے زندگی گزاری ہے. ایویں زندگی گزار بلا تو ٹرتا زمین تے ہو سے بل بلال فی دکار تیری ٹورا دی آواز جنت جا دے. توجہ ہے سجنا دی بھائی وال دیکھی اللہ تے کو مقام کتنا عطا فرمیسی. ایمان والے میرے پاک نبی علیہ السلام ایک بار مسجد نبی میں تشریف فرمان نبی سیدھا ایک غلام نبی سیدھی بارگاہ چلنگ آئے عرض کرے دے یا رسول اللہ اے تا فرماؤ بلا قیامت کڈا سے. توجہ ہے میرے پاک نبی سی فرمایا اچھا قیامت تا پوچھدا ودیں اے حال سنا قیامت کیتے تو تیاری کیڑی کیتی ودیں. کئی بندے ہوندے نا سارے کو نماز پڑھ دے نا نماز پڑھ کے تو انہاں اے کہنا اے مسئلہ نہیں پوچھنا انہوں نے بھی قاری صاحب نماز دے کتنے فرض ہیں اگر بھول پو سجدہ صاحب کیویں کرنا ہے نا. ایک بار میرے کو بندہ آ گیا آکھن لگا قاری صاحب ایک مسئلہ تے دساؤ. میں کہ پوچھو. آکھن لگا صحیح اے دساؤ آدم علیہ السلام دا اے قد مبارک والا کتی گازا. میں کہ تساں قمیص سوا کے دیونی ہے نہیں تو کوئی کپڑے گندی کھڑے میں تو ناپ گیندا پہ تو دردی ہے قمیص سوا کے دیونی ہے. وہ کرما لے تو پوچھنے تا اے پوچھ بھی قاری صاحب میں نماز کی میں پڑھا ہے جی میں کو غسل دا طریقہ دسا. بندے او پرلی چھوڑ غلام عرض کیتے سونا یہ تا فرماؤ بھی میں اے فرماؤ ذرا قیامت کرنا سے. میرے پاک نبی سے فرمائے غلام اے دسا قیامت واسطے کیڑی تیاری کی تھی ودئی. جملہ سنے غلام آدھے یا رسول اللہ
بیا تا کچھ نہیں کیتی ودا اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرے نا بیا کوئی عمل نہیں نمازہ دے مان نہیں تسبیح دے مان نہیں حج دے مان نہیں زکاة دے مان نہیں لاج پالا ایک میرے کول عمل ہے اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرے نا اللہ تے اللہ دے رسول دے نال پیار کرے نا میرے پاک نبی سے فرماتے کو مبارک ہوگی جن دے نال پیار کرے نا انہاں دی محبت دے نال اللہ تعالیٰ تے کو جنت عطا فرما چھوڑے سے نبی سیدھے نال محبت کرو نبی سیدھے نال محبت ایمان دی پہلی شرط ہے اور نبی سیدھی محبت تو بعد سب تو جڑا اہم ترین عمل ہی وے اماں تے بابے دی خدمت والدین دی خدمت اللہ دی عبادت تو بعد نبی سیدھی اتباع تو بعد تمام عبادات تو سب تو پہلے ہے والدین دی اتباع مولوی پیر حاجی صوفی عالم جو مرضی ہے اگر اماں تے بابا راضی کہے نہیں تا ککھ دائی کہے نہیں عالم دا کوئی فائدہ نہیں پڑھے دا جڑے عالم جو تے اماں تے بابا راضی نہیں حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں دیں اسا نبی سیدھی بارگاہ چ بیٹھے آسے ایک جوان لنگھایا نبی سیدھی بارگاہ وچ عرض کی تو یا رسول اللہ میرے ہوتے اللہ تے اللہ دے رسول تو بعد سب تو زیادہ کیندہ حق ہے نبی سی فرمایا تیری اماں دا ہوڑتے اماں تے بابے نال تے خیر بڑھ دی نہیں ہوڑتے اماں نکے نکے جڑا ہوندیا سے نا نکے نکے جڑا ہوندیا سے 7 بالی ہووے نا ہر بالا دا اماں میڈی ہے 7 جوان جو تھی گئے ہونا دن اماں تیڈی ہے او آدھے اماں تیڈی ہے او آدھے اماں تیڈی ہے دا پترے کو ابے نے پالے لیکن دا پتر رل کے ہنک بابے نو نہیں پلے دے ایمان والے ہو یاد رکھو جن دے ہوتے اماں تے بابا راضی کوئی نہیں ہوتے ہوتے خدا بھی راضی توجہ اے ماں باپ دی اتباع تو بغیر تیری کوئی عبادت نہیں کوئی نماز نہیں میرے پاک نبی سی فرمائے کہ اگر میں عشاء دی نماز پڑھدا ہوں سورہ فاتحہ دی تلاوت کریندا ہوں وال میری اماں ہووے آ تے میں کو سڈ مارے آ یا محمد میرے پاک نبی سی فرمائے کہ نماز کو چھوڑا ہا تلاوت اتھے روکا ہا نماز کو چھوڑا ہا سلام بلاوا ہا فوراً ون کیا کہا لبیک یا امی تیرا پاک پتر محمد حاضر ہے میری اماں حکم فرما ایمان والو قسم رب کعبہ دی کائنات میں جتنے رشتے ہیں سارے رشتیاں تو سب تو افضل تے جڑا آلہ رشتہ ہے تیرا بدنی تعلق دے نال نانکے ڈانکے عائز و قربا سجن سارے تو جڑا افضل تے آلہ تیرا رشتہ ہی نا اور تیرا اماں تے بابے دا رشتہ ہی تیری ساری عبادت اون ویلے قبول تھی سے جڑے ویلے اماں تے بابا راضی تھی سے اگر اماں تے بابا راضی کوئی نہیں اٹھی واج محفل جو تیرا آمن قبول نہیں اماں تے بابا راضی کوئی نہیں واج پیچھے چلا واج تیری کوئی نماز قبول نہیں تو قرآن دا قاری ہوئے تیری کوئی تلاوت قبول نہیں تو حاجی ہوئے تیرا کوئی حج قبول نہیں واج پہلے اماں تے بابے کو راضی کر اے راضی تھی پہلا خدائی راضی تھی پومنائے مٹھا مصطفیٰ راضی تھی بولو تھوڑا جی